اوہ کیا ہے کہ اے غربت تیکوں چیر گھتاں، میرے لکھاں جیہے سجن ونجائے نی، تے میری عزت وقار دے، شہرت دے سرعام جنازے چائے نی۔ تے ناہمی ہردا میں انہاں لوکاں توں، پر بن کے شیر مرائے نی۔ ایہو عابد کھار مان گیا، خوددار توں ہتھ جڑوائے نی۔ ول تہاڈے ہتھ کھلاونے پوسن۔ مہربانی کیتی کرو جناب، اتنی خوبصورت ڈوہڑے سنن توں بعد اتنی مطلب گرینجر آئی آواز دے وچ، اور ڈوہڑا انج لگدا پیا بھئی ڈوہڑا بھڑدا پیا ہے۔ اور اتنا خوبصورت، اتنا انہاں نے پڑھیا ہے جناب، اس کیتے داد، کم از کم داد، واہ واہ نہ کریندے تے کم از کم بھائی مہربانی کرو۔ میں ویسے کوشش ایہہ کریندا پیاں جیہڑیاں خواتین شاعرات ہن انہاں نوں میں سڈاں، مگر میری کو ہوسٹ دی جناب ایہہ ضد ہے کہ نہ، انہاں نوں توں نہیں سڈ سکدا، انہاں نوں میں آپ سڈیساں۔ جھنگ توں تشریف گھن آئن جناب، ساڈے اگلے شاعر پرویز امیر صاحب نوں ریکویسٹ کریساں کہ اوہ آون، گزارش کریساں کہ اوہ آون جناب اور اپنا کلام، لیکن ریکویسٹ ایہہ ہے کہ تھوڑا جیہاں شارٹ کریسن، کم از کم 100 دے قریب شاعر ہے، ڈرنا نہیں، 11 وجے مکا گھنسوں۔ مشکل ہے، مشکل ہے۔ نہیں، سرکار ایڈی پابندی کیوں لا چھوڑی؟ سرکار ایڈی پابندی کیوں لا چھوڑی؟ تمام سنگت نوں پرویز انور سربانہ دی طرفوں السلام علیکم۔ کہ ہنجواں دیاں لاشاں چا آئیاں جداں سدھراں مقتل گاہ چوں۔ استاد نصیر خان نصیر صاحب، کہ ہنجواں دیاں لاشاں چا آئیاں جداں سدھراں مقتل گاہ چوں، اوداں روح تے بت دا جھیڑا ہا، لکھاں ویناں ہک ہک ساہ چوں۔ تے ہک جرم وفا جو ڈھا سٹیا اے، مینوں سجن دی پاک نگاہ چوں۔ نہیں نکلی یاد اجن توڑی اوہدی، عنبر دل گمراہ چوں۔ اور حیران آں ویکھ تے ہوندی پئی اے کیویں خلقت دی بے اگھی۔ حیران آں ویکھ تے ہوندی پئی اے کیویں خلقت دی بے اگھی۔ کیویں سچ نوں عنبر ول ول کے پئے لوک گھٹیندن سگھی۔ اور میری ویکھ وفا دے حوصلے نوں، نہیں ہسر کے اج تائیں کھگی۔ سجناں دے جیندیاں ہی واہ قسمت ہے، عمر آ کلیاں لنگھی۔ اور آخری شعر کہ جداں کائی نہ سر تداں کائی نہ سر، ہن لگی اے سر تاں سر آئی اے۔ جناب ایوب کموکے صاحب، کہ جداں کائی نہ سر تداں کائی نہ سر، ہن لگی اے سر تاں سر آئی اے۔ لگی عنبر اگ مینوں اودراں دی، نہ سگیوم بر تاں سر آئی اے۔ اور لتھا ترٹ کے مینہ انج غرضاں دا، میری نکلی اے کر تاں سر آئی اے۔ پلے کجھ ناہی ڈگھیاں سنگتاں دے، کیتے خانے پر تاں سر آئی اے۔ والسلام۔